دو اسباب میں ذکر کر چکا تے تریجا سبب شروع آئی. اگر اے اسباب موجود ہوویں تا سوال ہی پیدا نہیں ہوندا کہ انسانیت اللہ کریم دے عذاب اور پکڑ کولو بچ سکے. اقوام عالم دی تاریخ شاہد ہے کہ پچھلیاں جتنیاں قوماں نیست و نابود ہویاں تے نام و نشان انہاں دا مٹ گیا. انہاں ترے اسباب وچوں کوئی نہ کوئی ایک سبب انہاں دے اندر ضرور موجود ہے. تے جس ویلے اللہ کریم دا عذاب آ ونجے تا قرآن پاک نے ترے صورتاں ذکر کیتیاں کہ جنہاں نو اپناون نال اللہ دا عذاب آیا ہویا ٹل ویندا ہوندا ہے. گویا کہ ترے اسباب عذاب آون دے تے ترے شرطاں عذاب دے ٹلن دیاں. اے 6 عنوان خاص طور تے بڑے عجب طریقے نال قرآن پاک نے آشکارا کیتن کائنات دے سامنے. چنانچہ جیری قوم انبیاء علیہم السلام نال مذاق کرن تے تل ونجے انہاں نو جھٹلا دے وے او اللہ دی پکڑ کولو نہیں بچ سکدی. ایک سبب تا قرآن اے بیان کیتا ہے. دوجا سبب قرآن بیان کیتا ہے اللہ دے عذاب آون دا تے اللہ دی پکڑ دا کہ اگر قوم مطالبہ کرے وقت دے پیغمبر کول بھئی اساں ایمان تا قبول کرے سوں کہ جیرا معجزہ اساں منگدے پے ہیں منہ منگا فرمائشی معجزہ سارے سامنے پیش کیتا ونجے. تے اگر فرمائشی معجزہ اللہ کریم کا پیغمبر دے ذریعے ظاہر کر دے وے پیغمبر دی نبوت دی صداقت دے طور تے وقت اگر اون معجزہ منگن والی قوم وچوں انکار کرن والی جماعت پیدا تھی ونجے تا او منکر جماعت اللہ دی پکڑ کولو بچ نہیں سکدی. تے تریجا سبب اسا شروع کیتا ہے تمہیدی کلمات میں عرض کر چکا ہم اسے سٹیج تے خطبہ جمعۃ المبارک دے عنوان نال کہ جڑے ویلے قوم دے دل اتنے سخت تھی ونجن کہ جرا نصیحت کرن والا اللہ دا پیغمبر ہے منصوبہ چا بناویں بھئی ای نصیحت کرن والے پیغمبر نو اساں اپنے علاقے تے وطن تے شہر دے اندر نہیں راون دیونا. اے کریں دے ساڈے جڑے بنائے ہوئے مذہب ہن پیو ڈاڈے والے انہاں دی خلاف ورزی